واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا تبا بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تھی۔ صاحبوں اور عزیز ساتھیوں، جس ذوق اور جس محبت دے نال تسی حضرات اللہ دی توفیق نال تشریف فرما ہو، اللہ دے حضور درد دل نال دعا فرمانا، اللہ ساڈا سب دا
فرمائے اور ساڈے اس مل بیٹھن نو ساڈے سارے دی نجات دا ذریعہ اور سبب بنائے۔ اللہ دے گھر اندر اللہ دی توفیق دے بغیر انسان آ بھی نہیں سکتا اور وہ دی توفیق دے بغیر بندہ بیٹھ بھی نہیں سکتا۔ رسم دنیا بھی یہی ہے کہ ساڈے جو ہر بندہ اپنے گھر آن دی دعوت یا اجازت اس کو ہی دیندا ہے جہدے نال او دا کوئی تعلق ہوئے، کوئی واسطہ ہوئے، کوئی رابطہ ہوئے۔ رب کائنات بھی اپنے گھر اندر آن دی توفیق انہوں ہی عطا کردے نے جہدے نال اللہ بھلائی دا ارادہ فرما لیندے نے۔ بعض اوقات انسان اپنی زبان تو ایسے جملے ایسے کلمے ادا کر بیٹھتا ہے جو اللہ کی ناراضگی اور غصے دا سبب بن جاندے نے۔ دیکھو نا ایک بندہ غلطی کر بیٹھا ہے، جرم کر بیٹھا ہے، وہ پھر اپنی غلطی دا اعتراف بھی کرتا ہے۔ شاگرد اپنے استاد کو لو، بیٹا اپنے باپ کو لو، چھوٹا اپنے تو بڑے کو لو، معذرت کرتا ہے جی میرے کو غلطی ہو گئی ہے، میں معذرت خواہ ہوں۔ استاد بھی سمجھے گا کہ چلو ان کو اپنی غلطی کا احساس ہو گیا ہے، باپ سمجھے گا بیٹے کو غلطی کا احساس ہو گیا ہے، بڑا سمجھے گا کہ چھوٹے نو غلطی دا احساس ہو گیا ہے، لہذا معافی تلافی ہو جائے گی۔ اور اگر بندہ غلطی بھی کرے، جرم بھی کرے، پھر الٹا کو آکڑنا شروع کر دے، جنہوں آندے نے نالے چور، نالے چتر، نالے جرم کرتا ہے، غلطی کرتا ہے، نال اگے آکڑدا پیا۔ ایک ہے بندہ گناہ کرتا ہے، غلطی کرتا ہے، نماز نہیں پڑھتا، انہوں آکھو بھائی جان نماز پڑھیا کرو، وہ آکھے جی تہاڈی مہربانی تساں مینوں یاد دلایا، تہاڈی مہربانی تساں مینوں دعوت دیتی ہے تے جناب میں کوشش کراں گا آئندہ میں نماز ادا کراں گا۔ اچھا اے وے کہ چلو بندہ احساس تے کم از کم انہوں ہے نا کہ میں غلطی دیا اور مینوں نماز ادا کرنی چاہیے، بحیثیت مسلمان میری یہ ذمہ داری اور میرے فرائض شامل ہے کہ میں نماز ادا کراں۔ ایک کہ انہوں آکھو جناب نماز پڑھیا کرو، وہ آندا تساں نمازاں پڑھ کے کی کھٹیا جڑا اساں نہیں کھٹیا؟ کیڑی شے وے جڑی تساں نمازاں پڑھیاں نے تے تہاڈے کول ہے، اسی نہیں پڑھدے تے ساڈے کول نہیں؟ مال دولت ساڈے کول بھی ہے، تسی پڑھدے ہو تہاڈے کول بھی ہے، اولاد تہاڈے کول بھی ہے، اسی نماز نہیں پڑھدے ساڈے کول بھی ہے، کاروبار تہاڈے بھی چلدے نے، اسی نہیں پڑھدے ساڈے بھی چلدے نے۔ اے دا مطلب اے وے کہ ساڈا رب ساڈے تے ناراض نہیں، اللہ ساڈے نال غصے نہیں، ورنہ ساریاں لہراں بہراں اے تے نہ ہون۔ ایک گل نارو والیو ذرا اپنے دل و دماغ دیاں تختیاں تے نوٹ کر کے لے جاؤ، یا یہ کہہ لو آج دی پوری گفتگو دا خلاصہ پلے بن کے لے جاؤ کہ جدو کائنات دا رب کسے نال ناراض ہوندا ہے، رب دا رزق نہیں بند کرتا، رب کسے دا رزق نہیں بند کرتے۔ اللہ نے کدی سورج نو آرڈر نہیں فرمایا اینی اج فجر دی نماز نہیں پڑھی لہذا اے دے گھر روشنی نہیں کرنی۔ اللہ نے کدی ہوا نو آرڈر نہیں فرمایا اینی اج زور عصر عشاء مغرب نہیں ہو پڑھی اے دے گھر نہیں جانا۔ رب العالمین جدو کسے نال ناراض ہوندے نے اللہ دے کولوں سجدہ کرن دی توفیق کھول۔ رب ناراض ہوئے تے اللہ اس بندے نو اپنے در تے جھکن دی توفیق ہی نہیں عطا فرما
دے دعا فرماؤ اللہ سانو سارے نو اپنے گھراں نال نماز نال اسلام نال دین نال اور قرآن نال محبت کرن دی توفیق نصیب فرمائے۔ میرے بھائیو میرے برادر اللہ ذوالجلال نے اس کائنات کا نظام بنایا اور اس مالک نے سانو یہ توفیق عطا فرمائے اسیوں دے گھر دے اندر آ بیٹھے ہیں اور اللہ دی رحمت تو کامل یقین ہے تے ساڈا ایمان ہے کہ اللہ ساڈے مل بیٹھن نو انشاءاللہ ضائع نہیں فرمائے گا۔ اللہ ضرور بر ضرور انشاءاللہ ادا اجر عظیم عطا فرمائے گا۔ ساڈے محترم بھائی محمد رفیق صاحب حاجی محمد رفیق صاحب انہوں نے برادر مکرم کچھ عرصہ پہلے اپنے مالک کے ہاں پہنچے، دیگر جتنے مرحومین نے اللہ سب دیاں قبراں تے رحمت دیاں بارشاں عطا فرمائے۔ میرے ذمے فکر آخرت دے عنوان نال انہاں حکم فرمایا کہ میں کچھ گزارشات کراں تو میں انشاءاللہ الرحمن بڑے اختصار نال چند باتیں اس حوالے نال تہاڈی خدمت دی اندر پیش کرنے کی کوشش کراں گا۔ برادر محترم حاجی عبد الوحید بٹ صاحب حفظہ اللہ، حافظ عبد الحمید بٹ صاحب حفظہ اللہ اور دیگر احباب جماعت علماء کرام اور تسی حضرات جس ذوق جس محبت دے نال تشریف فرماؤ اللہ ساڈے سارے دی اس حاضری نو ساڈی نجات دا ذریعہ بنا۔ اللہ ذوالجلال والاکرام میں قرآن پاک کے اندر اس بات کا اعلان فرما اور ایک بات ذرا نوٹ فرمانا کہ رب العالمین اپنے بندیاں نو سمجھان دے کئی طریقے اختیار فرمائے نے، کسے طرح انسان نو گل سمجھ آ جائے جی میں ماں باپ اپنے بچیاں نو کدی پیار نہ سمجھاندے نے، کدی ذرا سختی کر کے سمجھاندے نے، کدی ذرا نرمی کر کے سمجھاندے نے، بیٹا کاکا پتر تیرے امتحان پتر سر تے آئے نے وہ پڑھیا پڑھیا کر کوئی محنت کر تھوڑی جی تے جے بچہ آکے نہ لگے پھر ذرا سختی کر دے نے او حیا کر کو شرم کر امتحان تیرا سر تے آیا تینوں پرواہ ہی کوئی نہیں پھر بھی خیال نہ کرے پھر کو ڈنڈا سوٹا بھی چلا لیندے نے۔ اللہ ذوالجلال نے دونوں طریقے قرآن پاک کے اندر بیان فرمائے نے۔ آؤ ذرا قرآن دے الفاظ دے توجہ فرمانا۔ اللہ ذوالجلال فرماندے نے نبّئ عبادی، دونوں طریقے رب العالمین نے سمجھائے نے قرآن دے الفاظ۔ اللہ فرماندے نے نبّئ عبادی، اسپیکر کی آواز نکلے نہ نکلے تہاڈی تے کم از کم نکلنی چاہیے۔ اور دیکھو نا رب نے سارا دن کتنی سخت گرمی سی تے رب نے ٹھنڈی ہوا چلا دیتی ہے بھلا کادے واسطے بھئی تسی کوڑیاں سر لے کے سو ہاں تے سویرے کی آنکھوں کی جلسہ بھی پورا ہو گیا تے نیند بھی پوری ہو گئی ہے یہ نہیں۔ اللہ ذوالجلال نے مہربانی فرمائی موسم بہترین ہو گیا تے ہن اللہ دے گھر جا کے بیٹھے ہو سبحان اللہ والحمدللہ اللہ اکبر تسبیحات تکبیرات تحلیلات تمجیدات اپنے مالک کی تعریف کرتے رہا کرو اور جس زبان نال اللہ کی تعریف دے کلمے جاری رہن رب العالمین انہاں زباناں کو بڑا پسند کرتے ہیں۔ بلکہ نبی علیہ السلام دا فرمانے گرامی ایک نوٹ فرما لو، آمینہ دے لال علیہ السلام فرماندے نے قیامت دا دن ہوئے گا کئیاں لوگاں نو اللہ اچھے اچھے نورانی ممبراں تے بٹھا دیں گے، اچھے اچھے نورانی ممبراں تے بیٹھے ہون گے اور لوگ سجے کبے ویکھن ڈے اے تے او ساڈے پنڈ دے کمی کمین سن جنہاں نو اسی سمجھ دے کچھ نہیں سن، آتے ساڈے ڈنگراں نو پٹھے پان والا بابا، آتے ساڈے گھراں چ بھانڈے مانجن والی بی بی، انہاں نو اللہ نے کنا شان کنا مرتبہ عطا فرمایا، انہاں میں جو خوبی کی ہے اعلان کیتا جائے گا، مراد منادی کرنے والا منادی کرے گا اے او خوش نصیب نے جنہاں دیاں زباناں اللہ دے ذکر نال تار نہیں دیاں سبحان اللہ، جنہاں دیاں زباناں اللہ دے ذکر نال تار نہیں
دیتیاں سن اور او دا ذکر ہے ہی بڑی عظیم گل بڑی پیاری صاحب دل نے گل کیتی فرماندے نے ذکر اللہ دا بڑا نرالا ذکر اللہ دا بڑا نرالا ٹوٹے دلانوں جوڑن والا ذکر دے موتی رول بندیا اللہ ہی اللہ بول اللہ ہی اللہ بول بندیا اللہ ہی اللہ بول اور قبر دے اندر بڑا نیرا قبر دے اندر بڑا نیرا کوئی نہیں اوتے ساتھی تیرا قبر دا ساتھی بول بندیا اللہ ہی اللہ بول اور بڑے بڑے اس جگ تے آئے کادا مان لئی پھرنا یار کادا فخر چکی پھرنا کادا تکبر لئی پھرنا بڑے بڑے اس جگ تے آئے آخر خاک دے وچ سمائے اور بستر کر گنی گول بندیا اللہ ہی اللہ بول اللہ ہی اللہ بول بندیا اللہ ہی اللہ بول اللہ ذل جلال والاکرام سمجھان دا انداز کتنا پیارا فرمایا نبے عبادی محبوب پیغمبر جناب محمد علیہ السلام ترا میرے بندیانوں اس بات کو آگاہ فرما دیو میرے بندیانوں ایک گل دی خبر دے دیو کہ انی انا الغفور الرحیم میں بڑا ہی مہربان میں بڑا ہی بخشنہار میں بڑا ہی غفور الرحیم میں قربان جاواں پیارے پیغمبر دی زبان پاک دے ایک لفظ نو اپنے دل و دماغ دے جگہ عطا کرے آدھے ایک دفعہ آقا علیہ السلام تشریف فرمانے سے آقا بیٹھے نے اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے سامنے قیدیاں نو پیش کیتا گیا کہ انہاں قیدیاں سے ایک عورت بھی ہے اس عورت کا بچہ گم ہو گیا اے بی بی تلاش کر دی پھر دی ہے لب دی پھر دی ہے نالے پریشانی نال اکھاں جو آنسو بہا رہی ہے نالے بیٹے نو تلاش کر دیے پہ اور اے بھی تے گل جان دے ہونا ماپیاں کولو ہی اولاداں دی قدر پوچھیا کرو بیٹا سونا ہوئے تے پاویں کوچا ہوئے ایک جویں دا بھی ہوئے اے دی قدر ماپیاں نو پتا ہوندا ہے ایک بی بی دا نا بچہ گم ہو گیا ایسے ہوتے علاقے پریشان اعلان کروا رہی ہے سپیکر ہے مسجد ہے مدرسے ہے نالے پریشان ہے رو رہی ہے تھوڑی دیر بعد بچہ لب گیا پھر بے کے کہیا کیا اے جی بارو لونڈی چچا دیا کالا دیا نک بگڑ دیا اے جی بارو انہا رون نہیں سے انہیں آکیا انہوں اپنیاں اکھاں نال نہیں میریاں اکھاں نال بکو انہوں میریاں اکھاں نال بکو میرے نزدیک اس بچے دی قدر کیے ادھر پیارے پیغمبر علیہ السلام تشریف فرما اے بی بی پریشانی دے عالم اندر اپنا بچہ لب دی پھر دیئے تلاش کر دی پھر دیئے میرا آخر بچہ مل گیا اس بچے نو چوم دیئے پوسے دن دیئے کدی مکہ چوم دیئے کدی رخسار چوم دیئے کدی سینے نہ لگان دیئے ایتھے میرے پاک پیغمبر اور اپنے صحابہ نے ایک سبق دین لگے نے آپ فرماندے نے صحابیوں جی اللہ دے پیارے نبی جی اے فرماؤ اے ماں اپنے پتر نو آگ وچ سٹ دے گی اے ماں اتنا پیار کرنے والی کیا اپنے بیٹے نو آگ وچ سٹ دے گی
وے اور پیارے پیغمبر دا جواب سن والا آپ فرماندے نے جنہ پیار اے ماں اپنے بیٹے نال کر دیے اس کو کئی گنا ود کے پیار رب اپنے بندیاں نال کر دے اور تائیں فرمایا نبے عبادی دسو میرے بندیاں انی انا الغفور الرحیم میں بڑا ہی مہربان میں بڑا ہی بخشنہار میں بڑا ہی رحم کرنے والی ذات ہاں بلکہ میں تے ایڈا مہربان اور نہ تیرا باپ تیرے نال پیار نہیں کردا تیرا بھائی تیرے نال پیار نہیں کردا تیرا استاد تیرے نال پیار نہیں کردا اور نہ تیری ماں تیرے نال پیار نہیں کردی جنہ کائنات رب تیرے نال پیار کردا اور آپ بلا کے آندا میری رحمت دا دریا وگدا گناہگاروں خطا کاروں سیاہکاروں میری رحمت دا دریا وگدا دریا بھی بے بہا وگدا اور میرے بوئے آکے بہ جاؤ میرے بوئے آکے او گناہگاروں سیاہکاروں خطا کاروں میرے بوئے آکے بہ جاؤ میری رحمت لٹ کے لے جاؤ میرے بوئے آکے بہ جاؤ میری رحمت لٹ کے لے جاؤ تسی جرماں دا اقرار کرو تسی جرماں دا اقرار کرو پھر میری رحمت دا انتظار کرو میں معاف کراں میں معاف کراں میں معاف کراں میں معاف کراں نالے پاپیاں دے دل صاف کراں تانوں اپنی جنت عطا کراں آؤ میرے دروازے تے آؤ میرے سامنے آ کے میرے بوئے آ کے بہ جاؤ میرے کولوں منگ کے لے جاؤ آؤ میرے بلوا کے سوال کرو نرمی نال پیار نال محبت نال تے جدو بندہ پیار دی زبان نہ سمجھے پھر قرآن نے دوسرا انداز اختیار فرمایا اللہ فرماندے نے وَأَنَّ عَذَابِي هُوَ الْعَذَابُ الْعَلِيمُ اے بندیا پھر میرے عذاب بھی بڑے ہی دردناک نے میرے عذاب بھی بڑے ہی سخت نے دعا کرو اللہ سانو اپنے فضل و رحمت دے نال اپنے ہر بڑے تو بڑے تے ہر چھوٹے تو چھوٹے عذاب تو محفوظ فرمائے ایتھے رب العالمین نے جو میں ابتدا دے اندر تلاوت قرآن پاک دی کیتی ہے انہاں لفظاں نو اللہ فرماندے نے اقترب للناس حسابهم حساب دے لوکاں دا سر تے آ گیا قریب آ گیا ہے وَهُمْ فِي غَفْلَةٍ مُعْرِضُونَ لوگ آرام دی نیند ستے نے انہاں نوں فکر ہی نہیں انہاں نوں پرواہ ہی نہیں حساب بالکل قریب آ گیا اے بھائی میرے برادر اے عارضی زندگی ہے مختصر زندگی ہے مستعار زندگی ہے یہ پتہ ہی کچھ 4 دن بعد رہ جائے گا کوئی 4 دن گھٹ رہ جائے گا یہ کتنا کچھ نظام آپ سمجھتے ہیں جی معلوم ہوتا ہے کہ سارا نظام پتہ نہیں ہمیشہ تو انج دا کہنے ہمیشہ ہی انج رہنا نہ روبال والے ہو نہ ہمیشہ تو انج دا نہ انہیں ہمیشہ انج دا رہنا بلکہ اللہ دے قرآن دا فیصلہ اللہ فرماندے نے کل من علیہا فان آپ بندے
نو اونگ نہیں آتی اس ذات نو بقائی بقائی انہوں فنا نہیں وہ ہمیشہ تو ہے انہیں ہمیشہ رہنا اور یوم ولادت کوئی نہیں یوم وفات کوئی نہیں وہ دی ابتدا کوئی نہیں وہ دی انتہا کوئی نہیں وہ صدا تو ہے انہیں صدا رہنا ہے اور قرآن دا فیصلہ وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ اے بندیاں ہن تیرے دیکھن والی گل ہے تیرے سوچن دے سمجھن والی گل ہے اللہ ذو الجلال نے تینوں دنیا کے اندر بھیجے آئے صرف کھان ہنڈان واسطے نہیں دنیا کے اندر بھیجے آئے صرف آرام کرنے واسطے نہیں دنیا کے اندر بھیجے آئے کچھ کرن تے کمان واسطے کچھ بنانا پڑے گا اور ایک صاحب دل نے پنجابی بار نے بڑی پیاری گل کی تھی یاد ہے الف آیا سے لال خریدنے مو اے بندیا الف آیا سے لال خریدنے مو تے ٹیر ہنگ جوین دے لا بیٹھو تو آگے جو کو بندہ اپنے ملازم کو آکے جا 100 روپے دا بوڑ لے کے آ تے وہ جا کے تماکو لے یا تسی آکے گا اکل مندہ وہ اکل دا کام کر لے آکے میرے تے لے آکے کی آگے ہے الف آیا سے لال خریدنے مو تے ٹیر ہنگ جوین دے لا بیٹھو تینوں حکم سے کستوری خریدنے دا تے پنج کھولیا دا اتباع بیٹھو تے کی دیسے جواب اس شاطائیں یعنی رب دے سامنے کی دیسے جواب اس شاطائیں تے جدی رقم وچ ریت رلا بیٹھو سدا نہیں اتھے رہنا جیڑا آیا میرا آخر ہونے جانا ہی جانا ذرا اپنے پیچھے نظر نہ ماریے دور تک آج جنہیں بیٹھے ہیں کیا کوئی ایسا ہے وے جن نے آج تک اپنے ہاتھی اپنے کسے پیارے نو قبرستان روانہ نہ کیتا ہوئے کیا ساڑھے جو کوئی ایسا ہے وے جن نے اپنے ہاتھاں نال اپنے کسے پیارے نو قبرستان تک نہ پہنچایا ہوئے یہ دنیا دا نظام ہے ہمیں دنیا نال پیار نہ کر کے بیٹھے دنیا نال محبت نہ کر کے بیٹھے دنیا نال سونیاں دل لگا کے نہ بیٹھے اس دنیا نے آج تک کسے نال وفا کیتی بھی نہیں انہیں کسے نال وفا کرنی بھی نہیں یہ دنیا پہ وفا چیز اسی اس دنیا پیچھے لگ کے کتنی اللہ دیا نافرمانیاں کر بیٹھنے اور سوچ کی ہوندی ہے آدھے دی وہ دی مرنا دے ہے یہ ٹھیک ہے پر اپنے پالا واسطے کوئی رہن سہن مقام تے بنانا چاہیے ہاں ضرور بنانا چاہیے پر رب دا واسطہ ہی رزق حلال نہ بنا حلال تھوڑا کمال ہے اللہ تیرے حلال وچ رحمتاں تے برکتاں دا نزول فرما دے ویکھی کتے اپنے بچیاں دا بہتر سوچدا اپنی قبر نہ کالی کر جائیں معاشرے دے اندر انج دے افراد تسی ویندے ہو ایک باپ اپنے بیٹیاں دی محبت دے اندر کوئی شک نہیں اپنے بچیاں نال پیار تے محبت کرنا گناہ نہیں ضرور کرنا چاہیے پر انہاں دی محبت وچ آ کے اپنی آخرت برباد نہ کر جانا ایک باپ اپنی زندگی دے اندر اپنی
زمیناں تے مربے اپنے بیٹیاں دے ناوے لگا دیتے نے. کیوں بھائی؟ کہنے لگا جی میرے مرن دے بعد جو دھیاں حصہ لے جانا پترا واسطے مسئلہ بن جائے گا. اور تو پترا دی محبت میں جا کے بیٹیاں دا حق مار کے قبر جو ٹر گیا تے تو اپنی قبر تباہ کر لئی, اپنی قبر کالی کر لیا. تو سمجھنا کہ بیٹیاں اور انہاں بیٹیاں واسطے کہ جنہاں بیٹیاں نے پتہ نہیں مرن دے بعد کوئی چار لفظ دے تیرے میرے لئی دعا دے بھی کہنے نے کہ نہیں, انہاں اولاداں واسطے انہاں دی وجہ تو اپنی آخرت برباد نہ کرنا. میرے بھائی میرے برادر, چونکہ موت دے ساڑھے سر تے منڈلان دیئے پہ, موت دے ہر حال اندر بندے کو تلاش کر دی پھر دیا. قرآن دا فیصلہ اللہ فرماندے نے قل ان الموت الذی تفرون منہ فإنہ ملاقیکم ثم تردون الی عالم الغیب والشہادہ فینبئکم بما کنتم تعملون. اے میرے محبوب پیغمبر اعلان فرماتے ہو ان الموت الذی تفرون منہ, جڑی موت کو لو نس دے پھر دے ہو, جڑی موت کو لو چھپ دے پھر دے ہو, ایک ویلا آنا اچانک اس موت نے توانو اپنے پنجے دے اندر جکڑ لانا. اور ناروبال والے ہو پھر موت کسے دا لحاظ نہیں کر دے, موت نہیں ویندی اینا نکے نکے معصوم بچیا ہو اجے ابو دیاں بڑیاں ضرورتاں نے, موت نہیں ویندی ایس باپ بڑھے ہو اجے جوان بیٹے دیاں بڑیاں لوڑاں نے, موت نہیں ویندی ایس خطیب دیاں اجے جماعت نو ضرورتاں سر, موت نہیں ویندی, موت نہیں ویندی ایس بڑھی ماں نو اجے اپنے جوان بیٹے دیاں بڑیاں ضرورتاں سر, موت نہیں ویندی بلکہ موت اپنا دار آپ کر دے اولاداں دے درمیان جدائیاں پا دنیا. میں یوں موت نہیں نہ ضرورتاں ویندے اینج گھر دے بیڑے دے اندر چار بھائی بھائیے, چار جو میرے رشتہ دار بیٹھے نے, ماں اپنے بیٹے دے سرانے بیٹھی ہے, اکھاں جو آنسو بہا رہی ہے, آدھی ہے بیٹا اجے تے میریاں محنتاں دا مل بھی نہیں مڑیا, میرے بیٹے میں راتاں جاگ جاگ کے تیریاں خدمتاں کیتیاں, میرے بیٹے میں اپنے منہ دے لقمے کٹ کٹ کے تیرے منہ وچ پائے. باپ اپنے بیٹے دے قریب کھڑا آندا بیٹا میں مزدوریاں کر کے تواڈے پیٹ پالے, میں آپ بڑے پرانے کپڑے پا کے بیٹا تانوں اچھے تو اچھے لباس مہیا کیتے. میرے بیٹے میرا بس نہیں چلتا پیا, میرا مکان بک جائے, میری دکان بک جائے, میرا کاروبار بک جائے, میں تیریاں سامان خرید لواں, یار ماں بھی بے
فمن زحزح عن النار جڑا بندہ جہنم کولوں بچ گیا وادخل الجنہ جنت وچ داخل ہو گیا فقد حقیقت کے اندر اے بندہ کامیاب ہے دعا کرو اے کامیابی اللہ سانو سارے کو نصیب فرمائے اصل کے اندر حقیقت کے اندر ایدا نام ہی کامیابی ہے ورنہ جانا دے دنیا تو ہر انسان نہیں ہے بڑا تے پاویں چھوٹا امیر تے پاویں غریب نیک تے پاویں اللہ دا نافرمان تسی دور نہ جاؤ میرے تے تواڈے آقا علیہ السلام دا اپنا لفظ جگر میرے پاک پیغمبر علیہ السلام دا اپنا نور نظر جناب ابراہیم آپ دنیا تو رخصت فرما گیا میرے پیغمبر دی چولی اندر اکڑیاں ساواں جناب ابراہیم دیا آقا نے اپنے لفظ جگر اٹھایا نبی پاک دیا اکھاں جو آنسو نے ابراہیم دیا اوکھیاں ساواں ویکھیا ایک صحابی رسول ذرا اگے بڑھے میرے آقا دے کندھے پاک تے ہاتھ رکھ کے عرض کر دے محبوب ہس دے مسکراندے چہرے تے اج کیویں آنسواں دیاں چھڑیاں نظر آ رہیاں نے آپ فرماتے نے صحابیو یار اکھاں دا رونا تے اللہ دی رحمت ہویا کردا اکھاں دا رونا میرے پیغمبر نے ایڈے مشکل ویلے اپنے صحابہ کو مسئلہ سمجھا دیتا اکھاں دا رونا جائز ہے واہ ویلا کرنا جائز نہیں اکھاں دا رونا جائز ہے نوحہ کرنا جائز نہیں اکھاں دا رونا جائز ہے اور جناب اپنی زبان کو آوازہ نکالنا جائز نہیں اکھاں دا رونا جائز پیغمبر علیہ السلام دیا اکھاں جو آنسواں دیا چھڑیاں نے آپ صبر و استقامت بہار نے اور ناروال والے ہوئے تے جان دے ہونا لفظ صبر کہنا بڑا سوکھا ہے صبر کر کے بخانا بڑا اوکھا ہے بیٹا فوت ہو گیا باپ فوت ہو گیا ویر فوت ہو گیا امی فوت ہو گئی ہے لوگ آتے نے تعزیت واسطے آتے نے بھائی جان صبر کرو انہوں پتہ ہی نہیں کہ دل تے چوٹ کتنی بڑی لگی ہے بھائی جان صبر کرو یہ لفظ کہنا بڑا شوق ہے پر صبر کر کے بخانا بڑا اوکھ ہے کیوں میرے پاک پیغمبر علیہ السلام نے اجر دے متعلق بھی تے فرمایا آپ فرما دے رب العالمین دا وعدہ ہے میرے کو صبر دے بدلے سوائے جنت دے اور شے کوئی صبر دے بدلے ایک دن نبی علیہ السلام تشریف لے آ رہے ہیں ایک بی بی قبر دے قریب بیٹھی ہے پریشان ہے رو رہی ہے نبی علیہ السلام دونوں بھی گزرے آپ فرماتے ہیں بی بی صبر کر اللہ دی رضا تے راضی رہ بی بی نو مسئلے دا پتہ نہیں آدھی ہے تیرا کوئی مرے تے میں بیٹھا تو کیویں صبر کرنا ہے میں بیٹھا تو کیویں صبر کرنا ہے پیارے پیغمبر سمجھ گیا شدت غم کی وجہ تو اس بی بی نو پتہ نہیں لگا آپ خاموشی نال تشریف لے جاندے نے کسی نے بولو دسیا نی کملی نے اینج دے تلک جملے پتہ ہی کدے نال بول بیٹھی ہے کہن لگی میں نہیں جانتی پہچان دے اور نہ کہ آئے تے اللہ دے پیارے پیغمبر علیہ السلام دی ذات گرامی ہے قبر تو اٹھی میرے آقا علیہ السلام دے در دولت دے حاضر ہوندی ہے عرض کرتی ہے
छम छम अतुल कुल कहते ने आप फरमाते ने इब्राहिम बेटे गल तेरे खाम की वजह तो तेरे आपू दियां अखां रो रही दिल मेरा गम ज़दा अखां मेरियां आंसू बहा रही इब्राहिम बेटे मैं सवाल तो कल ओही कहूंगा जिहदे नाल मेरा रब राजी हो जाए मैं अपने अल्लाह की रज़ा वाला कलमा सवाल तो अदा करांगा मेरे भाई मेरे बरात जानते हो ना आप दुनिया के अंदर औलाद एक ऐसी अजीम नेमत है औलाद एक ऐसा मीठा मेवा अल्लाह हुल जलाल ने बनाया कि जब मौत के आखिरी बच्चे होते हैं मापियां दे औलादां दे दरमियान जुदाइयां पा जाती है और मौला फरमाते हैं सफर जदों मुकाम है दुनिया के अंदर एक सफर करना है ਉਹਦੇ ਤੇ किराया खर्चा 1000 रुपया बंदा एहतियातन 2-4 हज़ार रुपया को रखता है की जरूरत में आ सकती है एमरजेंसी हो सकती है और अगर खुदा न खास्ता हो जाए कोई तेरे उधार दे देगा कोई कर्ज दे देगा कोई तेरा किराया पर छड़ेगा और सोनिया जेडे सफर ते असा रवाना होना है उसे तेरी मां काम नहीं आना बाप काम नहीं आना भाइयां काम नहीं आना रिश्तेदार काम नहीं आना उसे काम आना है सिर्फ अपने नेक अमाल में काम आना है आइए अपनी जिंदगी अंदर ऐसे अमाल शामिल करिए कि कल अल्लाह के दरबार अंदर अगर पेश होइए तो रब्बुल आलमीन के दरबार से जाके शर्मिंदगी महसूस ना करिए साढ़े पल्ले कुछ है होवे फिर इंशाअल्लाह रहमान अल्लाह के दरबार से इज्जत मिलेगी अज़मत मिलेगी और मिलेगी कदों जब दुनिया के अंदर अपनी जिंदगी अपनी मर्जी के मुताबिक नहीं बल्कि अपनी जिंदगी अल्लाह रसूल के अहकामात और उन्होंने फरामीन के मुताबिक बसर करानी इंशाअल्लाह रहमान दुनिया से भी इज्जत मिलेगी कबर हशर अंदर भी अल्लाह अज़मताना माला माल फरमा देंगे अल्लाह को दुआ है अल्लाह साढ़े सारे अली दुनिया आखिरत दोनों जहान में बेहतर फरमा दे और किताब और सुन्नत के मुताबिक जिंदगी बसर करने की तौफीक बख्शे सुभानक अल्लाहुम्मा व बिहम्दिका अशहदु अन ला इलाहा इल्ला अंता अस्तगफिरुका व अतूबु इलैक बीमार वास्ते से दुआ फरमाओ बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन व आक़िबतु लिल मुत्तक़ीन अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद व अला आलि मुहम्मद व बारिक व सल्लिम व सल्लि अलैहि आज़िबिल बाज़ रब्बन नास वशफि अंत शाफ़ी ला शिफा इल्ला शिफाउका शिफाअन ला युगादिरु सकमा अल्लाह साढ़े तमाम बीमारां को शिफाए कामिला नसीब फरमा तंग दस्ता दियां तंग दस्तियां दूर फरमा
تنو اپنے دین دے خادم بنا اے میرے اللہ ساڑے چچنا دے والدین پہنا بائی تسکیز و اطار فوت ہو گئے ندیاں قبران منور فرما گناہگار سنتے گناہ معاف فرما نیک سنتے انہاں دی درجات نو بلند فرما اللہ ساڑا سب دا آنا بیٹھنا اپنے دربار اندر قبول فرما یا رب العالمین اسلام دے اہل اسلام نو عظمت رفتہ نصیب فرما اللہ اپنے اس قانون کی دنیا تک آباد فرما مولا جو انہوں آباد رکھ دینے تو انہاں دے کرام آباد فرما اللہ میرے پاکستان دی قدم قدم دے حفاظت فرما میرے ملک دے دشمنہ بیلیاں دے منصوبیاں نو خاک اندر ملا اللہ کفر دیاں طاقتاں اکٹھیاں ہو رہیاں نے انہاں نو منتشر فرما مسلماناں نو اتفاق و اتحاد نصیب فرما اللہ حرمین شریفین دی حفاظت فرما مقبوضہ کشمیر دے مظلوم مسلماناں دی نصرت فرما فلسطین دے مسلماناں دی مدد فرما رب اغفر وارحم وانت خیر الراحمین صلی اللہ تعالی خیر خلقہ محمد وآلہ وصحبہ اجمعین کروان دیے انا الموت الذی افرق